نکل گئے ادھی میرے کو نہیں رہن ہوئے میں جا کے قدمت یاد رکھے بنت مصطفیٰ یادگار رسول اللہ ایک گل کراں میں ندن ہاں بول میں کہ بی بی تیسرا مہینہ ہو گیا تسی پترا نال گل کر دیو پترا ول کیوں نہیں ویکھ دے تو سیدہ تسی تھلے ویکھ رہے ہو میں ویکھ رہی حسن بھی رو رہے حسین بھی رو رہے بی بی کرم کرو پترا تے چھوٹے چھوٹے بیٹے نے خدا واس نال ویکھیا کرو شیعہ ہوئے تو دی ہائے نہ نکرے پیر التجا شاہ جی میں نہیں من سکتا اچھا رنی ہے زینب دی ماں رو کے دی فضا تو انصاف کر کیویں اوتا ویکھاں جدن مار دے آن میرا حسن ویکھ رہا ہے فضا میں پتران دے سامنے ماریا نے میں دیاں دے سامنے مار میں صدقے ہوا میں صدقے ہوا میں صدقے ہوا فضا کسے طریقے حسین نو میری میت تو دور رکھے میری زخمی میت نہ ہو اسے یہ بڑی میتیں ویکھنی ہیں ایک گل کر دی انا للہ و انا الیہ راجعون فضا دی میں حجرے سیدہ دا در بند کر کے کھلو گئی ہوں ادی میں کھلوتی آون اچانک دروازہ کھل ہے اج پہلی باری میں سیدہ دی حالت ویکھی پیراں چ نہ لین کوئی نہیں سر تے امام میں کوئی نہیں اکھاں وس رہی نے اماں اماں کر دیا نا ادی میں کیا ہو بسم اللہ بادشاہ کھانا کھا لو کھانے دا نام ہے ڈھائی مار کے رو رو کے دن ہیں فضا جنہ دیا ماما مر جان او کھانے کھا فضا تو انصاف کر جنہ پتر دیا ماما ٹور جا آفرین آفرین بھائی میں صدقی ہوں غسل ہو چکا کفن ہو چکا جنازہ تیار رات عادت پہ ڈھل دیئے علیہ دن میں آنکھ آؤ میرے پتر دھیاں آج وہ آخری ویلے ودا کر لو میں توڑی ماں دا جنازہ چاڑ لگا علیہ دن میں اعلان کیتے سیم میں میرے بچے ماں دی چار بھائی نہ رہا دن میں ویکھے دھیاں بھی رو رہی ہیں پتر بھی سوال حسین حسین کوئی نہیں ادھر رات عادت پہ ڈھل دیئے اندھیرے حجرے چ میں باہر نکلیا میں ویڑے چ ویکھاں کتھے بلاواں ماں دی تیاری بن گئی ادھر میں ڈٹھے تے قیامت دا منظر پنجا سالاں دا مٹیاں تے بیٹھے اکلے ہی زانو بلند نے زانو تے متھے وال کھلے نے کھاں وس رہی ہیں پتر دے مونڈے تے ہتھ رکھ کے دن حسین اماں دی تیاری بن گئی بیٹا بیٹا اٹھو نماں مل لو ادھے نہیں ویکھس تے رخ سارے تے آنسو ادھے بابا میں انج نہیں ملنا کیویں ملنی فرمے بابا اماں نوں آکھو نہ مین بلا لے کیویں بلائے فرمے بابا اج آخری دن ہے بابا میں بھی چوکھے دن مدینے کو نہیں رہنا بابا یہ شہر نگریاں تواڈیاں میں تے جنگلاں دا کربلائی زندگی وچ جلے میں گھر آمدی نا اماں مصلے تے بیٹھی ہوندی ایڈے پیار نال انج کر کے باں ودا لیندی ادی آؤ میرا پیارا حسین میں بھج کے ماں دی جھولی چ بیٹھا بابا ایک واری منو کو ایک واری بلا لے اینڈ کر کے بابا میں نے بلائے علی ادے رو نہیں کی میں بلائے فرمایا اونے جویں کہ ہتھ بلند کر میرا نام لے کے آکھیا او میرا پیارا حسین پنڈی اسلام آباد والے ادرا دویلا امیر المومنین دی حویلی ہے پنج سالاں دا غریب مٹیاں تے کھلوتے علی اوتھے آئے جتھے محمد دی دھی کفن چاہیے پہلی واری اللہ دا شیر علی اچر میں رو کیا دے زہرا میں نہیں پیادا او ویڑے چ پیارا تے بادشاہ پتر کھلوتا ہی او پیادا ایک واری اونج بلا جی میں مریم بلایا علی آدن میں گل مکائیے میں دیتھے زینب دی ماں دے کفن دے بند کھل گئے جیڑا ہاتھ پچانوے دن جو حسین دی ماں دا نہ اٹھیا پہلی واری حسین دی ماں ہاتھ چالے نا پائر کڑ کے پیا دیئے آؤ میرا بھج دے گھوڑے تلانا لا بچڑا آؤ میرا کربلا دا مسافر آؤ میرا خنجر نال زبا ہوئے نالا علیہ دن بطول گل مکائیے ویڑے چو بھج پہ امم کر کے ماں دے گل لگے ایڈے دردان دے نال ماں پتر ملنے پانچ منٹ نہیں گزرے سید الملائکہ نازل ہوئے
جبریل امین دے تاج لتھوے رو رو کے پیادے علی اللہ پیادے کوئی واسلہ حسین ماد جنازے تو ہٹا کیوں جبریل اللہ پیادے جدن دے مدینے ماں پتر گل لگے نے جنت وچ زلزلے حوراں دے وال کھلے ہوئے نبیاں دیاں پگاں جھن پئیں تیری قسم جے انجے مل دے رے میرا عرش ڈگن والے میریاں حوراں دے وال کھلے ہوئے وین بلند نے کوئی واسلہ نہیں تے میرا عرش دہے پوسیا علی بھج پین پتر دا کدی سجا بازو چم دین کدی خبا بس کرو میرا صابران دا سلطان بس کرو میرا شفیع روز جزا بس کرو میرا نبیان دی لج بچڑا ہر چند علی کوشش کی تیے حسین ماد گالی چبائی نہیں کڑیا رات ہو گئی ہے سر دیے شیعوں کے جس بندے دی ہونا ہے نہ نکلی من تکلیف ہو سی علی کوشش کی تیے حسین ماد گالی چبائی نہیں کڑیاں علی ہی کو گل کی تیے حسین دیاں بہی چھٹ گئی ہیں پتر دے کل نال مولا کے ہولے ہولے پیادن اچھا مرضی اپنی کار اوویک میری زینب دیوال کھل گئی نہیں ایک واری ویک میری آدھیاں دے برک آفرین بھائی میں صدقے ہوں آواز دے اوویک میری آلیہ دا برکہ لے مرحبا بھائی بھینہ دے کھلے وال سن کے بابا بابا کر کے پیو دے گل لگیا لازمی پڑا میں جملہ میرے سنی بھائی پہ چھن دے حیران ضرور ہوئے سن ایڈی وڈی زاکر گل نہیں کی تیجی میں شیعہ ماتم کر کے رنے ماں ٹر جے بچے چھوٹے اون ماں دے جنازے نہ لپڑ دے جنازے گاوا سے جنازہ اٹھا لگ دے یقیناً ماں مر جے اولاد رو ہٹا وانا لا پیو ہوند اگر علی پتر رو ہٹایا اینجت نئی شیعہ نو رونا چاہی دا آمیں تند ساسی کیوں رونے پنیا سالان دا ہائی اپنا گھار آئی ماں دا جنازہ آئی ملن آیا ہے ہٹا وانا لا تا بابا علی آئی اسی تارنیا کربلا دا جنگ لائی دا محرم آئی پیو پیا مرین دائی چون سالان دی دھی آئی جدن دھی ملن آئیے دینو پیو نہیں ہٹایا شمر ہٹایا تائیے تیرو رو کے پیا دیئے ہاتھ کاٹ میرے پیو آفرین میں صدقے بھائی ایک آخری وین کریے بھائی میری توقع تو زیادہ رو لیا جیڑا حالے تک نہیں رو سگا ہن کوشش کرے میں پھرنا تیرے واسطے خیرات میری تبادت ہو گئی قسم خدا میرا اپنا سواوے میری مجلس ہو جاندی میں کوشش پہ کرنا آخری مجلس ہے کوئی بندہ خوش کا کھانا نہ اٹھے اپنے قائم نو پرسا ضرور ہائے کر لوی خیرات آنسوان دیاوے تے مسافر شام دا کرم ہو سی میری زاکری نہیں میں تے خود خیرات پنن کھلوتا اللہ نہ کرے پنڈی آلیا نکیاں بچیاں دیاں ماں نہ مر جاؤ چھوٹے بچیوں انشاءاللہ ماں نہ مر جائے اللہ نہ کرے بچہ چھوٹا ہوئے ماں مار گئی ہے پہلی رات انہاں یتیمہ دی ماں دے بغیر اوکھی لنگ دی جیڑے بغیر ماں واندے کدی نہیں ستے بچہ چھوٹا ہوں دے مہمان آن دے جنازہ ہوں دے دور دے مہمان ٹروین دے اے رات ہوں جیڑے ہون ٹیم ہوئے اے وقت آن دے اس لے یتیمہ نے ساس ہوں دے ساڑی اممہ کوئی نہیں سون دوے لاؤں دے کدی خالی چار پائی ماں دے سجے پاسے کدی خالی چار پائی دے کھبے پاسے انہوں نیندر نہیں آن دی میں ممبر دی قسمے پنڈی آلی آلی زہرہ فضا دیوال کھلے ہوئے ٹکرا مار دی علی نے حجرے چاکیا دی یا علی نماز مقا ایک اور قیامت آ گئی ہے علی دا آواز آیا ہے فضا جو زہرہ دیوال ہون کے لی قیامت فرمایا پہلی رات بطول گھر کوئی نہیں مسند بطول دی خالی یا علی بہر نکل کے وے تیری زینب مٹیاں تے پیروں دی او کلسوم دیوال کھلے ہوئے تیرا امیر حسن پیاروں گے یا علی تیری قسم سارا گھر ویکھے چھوٹا حسین گھر اچھ کوئی نہیں علی مسجد نبوی چائن علی قبر نبی تیائن حسین کوئی نہیں پنڈی علی اتھی آئین جتھے سہرہ دی قبر ہے